نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا محمد رسول الله صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا کے بعد درود نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے کے بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی آیت دا نشان 94 نمبر ہے، سورۃ الانبیاء 17واں سپارہ ہے۔ جمعرات والے دن اساں جڑا سبق سی وہ اس گل تے چھڈیا سی، فرمایا کہ میں تہاڈا پروردگار ہاں، تسی میری بندگی کیتا کرو، مگر لوگاں نے پارا پارا کر ڈالیا اپنے دین نو آپس دے اندر، آخرکار سارے نے ساڈے والی پرت کے آنا ہے۔ فرمایا فَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ وَهُوَ مُؤْمِنٌ فَلَا كُفْرَانَ لِسَعْيِهِ وَإِنَّا لَهُ كَاتِبُونَ۔ جو شخص کرتا رہندا ہے کوئی نیک کام، بشرطے کہ وہ مومن ہو، تو رہے گا نہیں جان دیتا جائے گا اس دی کوشش نو، لِسَعْيِهِ وَإِنَّا لَهُ كَاتِبُونَ، اور اسی اس دے لئی اس دے عملاں نو لکھ لینے ہاں۔ کڈی سونی اس آیت دے اندر بات ہے اور کنی پیاری آیت ہے۔ قرآن تے سارے ہی سونا ہے، مگر اس آیت دے اندر اللہ نے بڑی جی حوصلہ افزائی کیتی ہے۔ ایتھے تو کوئی 4 دن نماز پڑھے نا تے اسی محنت دینے ہاں کہ بڑا تو نمازی، تے اللہ فرماندا جڑا نمازی ہوئے گا نا وہ دی قدر کیتی جائے گی، وہ دی کی کیتی جائے گی، جڑا پرہیزگار ہوئے گا وہ دی قدر کیتی جائے گی، جڑا مہمان نواز ہوئے گا، نیک صالح عمل کرے گا وہ دی قدر کیتی جائے گی، جڑا آپس دے اندر صلہ رحمی کرے گا وہ دی قدر کیتی جائے گی۔ فرمایا وہ چاہے کوئی بھی نیکی دا کام کرے، فَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ، جو شخص کردا رہے کوئی نیکی دا کام، کوئی بھی نیکی دا کام کردا رہے، اگرچہ وہ مہماناں نو کھانا کھلاندا رہا ہے، اگرچہ وہ لوگاں دا رستہ جڑے بھول جاندے سن انہاں نو رستہ دسدا رہا ہے، اگر وہ کسے کام دے اندر بھی مصروف ہو گیا، کوئی بھی اس نے عمل کرنا شروع کر دیتا ہے جس دے اندر نیک بات ہوئے، جس دے اندر نیکی ہوئے، جس دے اندر اچھائی ہوئے، برائی نہ ہوئے، فرمایا وہ چاہے ذات دا جناب کو کمی ہوئے تے پاویں چودھری ہوئے، رنگ دا کالا ہوئے تے پاویں چٹا ہوئے، پاویں وہ جناب عجم وچ رہن والا ہوئے تے پاویں عرب وچ رہن والا ہوئے، فرمایا پاویں وہ دا مکان ہوئے تے پاویں نہ ہوئے، پاویں وہ دے گل جناب اپنا اچھا لباس ہوئے تے پاویں نہ ہوئے، فرمایا پاویں وہ دے کول کوئی مالو دولت جائیداد ہوئے یا نہ ہوئے، پاویں فقیر ہوئے، فرمایا جیڑا بندہ نیکی کرن دے اندر رغبت لے گیا، جیڑا بندہ نیکی کرن دے اندر جلدی کر گیا، جن نے مستقل نیکی کیتی، جن نے اپنے مالک نو راضی کیتا، اگرچہ وہ جیسا مرضی انسان ہوئے، فرمایا بشرط ہے کہ ہوئے مومن، وہ دی نیکی نو ضائع کیتا جائے گا، ہوئے مومن، وہ جتھے مرضی بہ کے نیکی کرے، فرمایا وہ دی نیکی نو ضائع ہون دیاں گے نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اور اللہ دی توحید اور حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی رسالت محکم یقین رکھدا ہوئے، اگر وہ دا یقین کامل نہ ہوئے تو فرمایا اگر اے نہ ہوئے تو پھر وہ دا کوئی بھی عمل قابل قبول نہیں ہے۔ شرط رکھی واہ مؤمنون، بندہ مومن ہونا چاہیے، جے اس دا اللہ دی توحید تے نہ یقین ہوئے، جے نبی دی رسالت تے یقین نہ ہوئے تو واہ مؤمنون، پھر وہ مومن اللہ نے تو کیا مومن ہوئے تے واہوا مومنون، فرمایا او مومن ہوئے، اے شرط ہے، تے پھر جے اگر او اے چیزاں تے یقین نہ ہوئے تے پھر او مومن۔ اللہ اکبر کبیرہ۔ اس وجہ کر کے یہ پتہ چل گیا
کہ جیڑا بندہ نیکی کرے گا، جیڑا بندہ جناب محترم جد و جہد کرے گا، اپنے مالک نو راضی کرے گا، فرمایا او دی او جد و جہد ضائع نہیں ہوئے گی۔ تسی ویکھو کل ڈسکے دے اندر جس طرح اللہ کریم نے کڈے سونے مسئلے نو جڑا حل فرما دیتا ہے، فرمایا کہ جیڑا بندہ نیک عمل کرے بشرط یہ کہ وہ مومن ہوئے، مومن دی نشانی کی ہوئے گی کہ اللہ دی وحدانیت اور نبی دی رسالت یقین کامل ہوئے گا۔ جس دی رائی دے دانے دے برابر بھی جس بندے دے دل وچ کھوٹ پیدا ہو جاوے وہ بندہ مومن ہو سکدا، اگرچہ وہ اللہ دی توحید دے متعلق ہو جاوے یا نبی دی رسالت دے متعلق ہو جاوے۔ ہن جڑے قادیانی نے وہ نبی دی رسالت نو مندے ہی نہیں، تسی سمجھو گے جی وہ کہن گے نہیں جی اللہ دے نبی نے اسی ماننے ہیں، جدو انہوں نے خاتم النبیین نہیں مننا تو پھر یہ مطلب ہے انہوں نے نبی دی رسالت نو نہیں منیا۔ اسی ہی بات دے اندر ساڈا ملک دا قانون اے بات دی اجازت نہیں دیندا کہ کوئی بھی قادیانی، کوئی ایک کافر بے ایمان زندیق، کوئی بھی جیڑا نبی دی رسالت نو نہیں ماندا، خاتم النبیین نہیں ماندا، وہ نہ تے تبلیغ اپنے کر سکتے نے، نہ وہ اپنے کمرے نو مسجد دا روپ دے سکتے نے، نہ مینار لا سکتے نے، نہ جناب وہ دا محراب بنا سکتے نے۔ ایک قانون ہے ساڈے پاکستان دا، مگر آج بھی لوگ جڑے نے یہ جناب اپنا بڑی بہادری دے نال عمل کر رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اور ایک کل دا واقعہ ہے، کچھ احباب نے جڑا ہے انہوں نے ڈکن دی کوشش کیتی ہے تے انہوں نے اگوں بڑا اس دے اندر جد و جہد کیتا ہے۔ کافی زیادہ ایسے مسلمان دوست نے جنہ دے جڑے زخمی بھی ہوئے نے اس عمل دے اندر کہ شاعر اسلام نو انہوں نے ختم کیتا جاوے، یہ اسلام دا نقصان کرتے ہیں، پولے پالے نوجوان لوگاں نو اپنی طرف لگا لیندے نے، تے ساڈے ملک دا قانون بھی اس بات کی اجازت نہیں دیندا اور ساڈی شریعت بھی یہ اجازت جس بندے نو اللہ دے نبی تے خاتم النبیین ہون دا یقین نہیں، وہ بندہ مومن ایمان والا بلکہ وہ مسلمان ہی، وہ کافراں نال بھی بدترین انسان ہے جڑا حضور نہ خاتم النبیین نہیں ماندا۔ فرمایا کوئی بھی تسی نیکی دا کام کرو گے تے وہ رائے گا جائے گی، یہ ایک پاسا ہے، تے دوجا رخ کی ہے کہ جے اگر تسی کوئی گناہ کرو گے تے او دے تو تسی بچ سکو گے، وہ چاہے جنہ مرضی ہی چھوٹا کیوں نہ ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ چند دن دا واقعہ موترے دے اندر کئیاں لوگاں نو علم ہوئے گا، کئیاں نو ہلے تک نہیں ہوئے گا۔ سکی خالہ دے گھر دے اندر وہ بچی جیڑا نا ویائی گئی سی تے باہر رہندی سی، تقریباً 6 تو 7 مہینے بعد واپس اپنے گھر دے اندر آئی ہے۔ جس دن دا واقعہ میں اسی دن ہی خبر پہنچی سی، مگر وہ مصروفیت دی وجہ تو اگوں پھر تے وہ دس دے نے، وہ جنہاں نے دسیا سی اتنے ایک دوست نے ایڈوکیٹ، میں انہوں نے بھی پھر باقاعدہ رابطہ کر کے اس دی تحقیق کی کہ گل واقعی سچی سی۔ وہ بچی دے انہوں نے ٹکڑے تے کیتے سن، مگر وہ جیڑی گردن سی نا اس نو اگ تے رکھ کے تے بار بار وہ چہرے نو جلا دیتا تاکہ یہ شناخت بھی نہ ہو سکے، اتنا ظلم کیتا۔ سکی خالہ نال اودیاں 2 دھیاں سن۔ اللہ اکبر کبیرہ۔ یعنی کہ جے کسی دے نال تسی زیادتی کرو گے تے وہ بھی چھپن لگی بدلہ وہ بھی دینا پینا ہے، تے جے نیکی کرو گے تے اجر تانوں وہ بھی ملے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور پھر فرمایا کہ چھوٹے چھوٹے انہاں جسم دے ٹکڑے کر کے اس نو نہر دے اندر پھینک دیتا، اور اس دی جڑا چہرہ سی اس نو اتنا شدت دا جلا دیتا، کوئی ذاتی طور تے عمل نہیں سی ہے، صرف ایسی کہ ایک حسد دی بنا سی کہ بیٹی باہر کیوں چلی گئی ہے۔ کسی دی تھی ساڈے گھر وچ آوے تے اسی او دے حقوق پورے کرن لگے آنے ہاں، وہ نہیں جی ویکھو جی ساڈا منڈا تے ساڈی گل نہیں سندا تے اپنی بڈھی دی گل سندا ہے، او دے حقوق پورے پیا کردا ہے، تے ساڈی کڑی کسی دے گھر وچ چلی جاوے تے اسی آنے ہاں ساڈا جوائی نہ ساڈی کڑی نو دیندا ککھ نہیں۔ انج تے پھر نہیں نہ ہونا چاہیے۔ جس طرح ساڈیاں اپنیاں بیٹیاں نے اسی طرح اے بھی،
और असल हकीकत के अंदर उही बेटियां ने जिहड़ियां तुसीं लैके आए हो, जिहड़ियां किसी के घर भेज दित्तियां ने, वो तो उन्हां दियां हो चुकियां ने ना। जिस तरह अपनियां धीआं का ख्याल रखने आ, इस तरह अगर इन्हां धीआं का ख्याल रखा जाए तो मेरे ज़हन के मुताबिक साडे घरां विचों 95% लड़ाई जिहड़ी है ना खत्म हो सकती है। साडे घरां विचों 95% नचाकियां खत्म हो सकदियां ने अगर इन्हां दे हक हकूक नूं पूरा किया जाए। जिस जगह ते वालदैन दे हकूक का हुक्म है, उत्थे ही नाल अल्लाह करीम ने अपनी औलाद और अपनी अजवाज का हुक्म भी इनायत फरमाया है। तो जे अगर उन्हां दे हकूक च कमी आवेगी तो फिर क्या अल्लाह की बारगाह च जवाबदेह नहीं होना है? क्या मालक की बारगाह च जाके असां ये दसना नहीं कि मालका असां अपनी औलाद की यह तरबियत की है, अपने घर में असां हक हकूक पूरे किए ने। इस वजह करके फरमाया वमन अमल मिन सालिहाती, जो भी बंदा कोई नेकी का काम करता होवे बशर्ते कि वह मोमन होवे ते फला कुफरान लिसाई, उहदा कोई भी अमल जाएगा जाएगा, उहदी जिद्दोजहद उहदी कोशिश का उन्हें फल जरूर मिलेगा, बशर्ते वे कि बंदा ईमान वाला होवे। जे ईमान वाला होगा उन्होंने हर चीज़ का फायदा होगा, तो जे ईमान वाला ना हो तो फिर उन्होंने फायदा हो सकता नहीं है। दुआ है कि मालिक सुना अमल और समझ दी तौफीक अता फरमाए। अल्लाह सानू अपने घरों के अंदर अदल कायम करन दी तौफीक अता फरमाए। अल्लाह साडे घरों में सुकून अनायत फरमाए। आमीन बिजाए बिन नबी आमीन।